پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ایک پاسے دنیا وچ معذوراں دا عالمی دن منایا جلدا ہے۔ یہ تہاڑا منانے دا مقصد معذوراں دے حقوق کو تحفظ فراہم کرنا ہے، لیکن دوے پاسے مقبوضہ ریاست جموں کشمیر دنیا دا وہ خطہ ہے جتھے معذوراں دی مچ بڑی تعداد ہے۔ یہ صرف پیدائشی معذور نہیں بلکہ اپنا بنیادی حق خود ارادیت منگنا دی پاداش وچ غاصب بھارتی فوج سن بعض کو بارودی سرنگاں بچھا کے، بعض کو زندان خانیاں وچ ٹارچر کر کے اور بعض کو پیلٹ اور بلٹ فائر نال معذور کر دیتا۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ او معذور بندے بھی بڑی تعداد وچ ہیں جنہاں دی ایک یا دونیاں اکھیاں پیلٹ فائرنگ نال لو جیسی عظیم نعمت تھیں معروم ہو گئیاں۔ انہاں دا کوئی پرسان حال نہیں ہے، انہاں دی زندگی انتہائی پھکے رنگ وچ گزر رہی ہے۔ معذوراں دا عالمی تہاڑا اس گل دا تقاضا کردا ہے کہ وہ کشمیری جنہاں کو بھارتی فوج سن ناکردہ جرائم وچ معذور کیتا انہاں دی دادرسی کیتی جلے اور مجرمہ کو کیفر کردار تک پہنچانے واسطے عالمی برادری کو اپنا فرض نبھانا چاہیے ہے۔ بھارتی غاصب حکومت انسانی حقوق دے کارکنوں کو بھی معاف نہیں کر رہی۔ حال ہی وچ ممتاز انسانی حقوق دے کارکن خرم پرویز کو جھوٹے اور بے بنیاد الزامات دے تحت گرفتار کر کے دا، جس دی بعد بین الاقوامی انسانی حقوق دے اداریاں سن بھارت دے اس فعل دی سخت مذمت کیتی ہے۔ اقوام متحدہ سن بھی سرکردہ کشمیری انسانی حقوق دے محافظ خرم پرویز دی گرفتاری تے سخت دکھ اور افسوس دا اظہار کیتا ہے۔ انہاں آکھے کہ وہ دہشت گرد نہیں بلکہ انسانی حقوق دے محافظ ہیں۔ خرم پرویز دی گرفتاری دا مقصد دوئے انسانی حقوق دے کارکنوں کو کشمیر وچ اپنا فرض نبھانے تھی روکنا ہے، لیکن یہ بھارتی حکمرانہ دی خام خیالی ہے کہ وہ ظلم و جبر اور طاقت دے وحشیانہ استعمال نال انسانی حقوق دے کارکنوں کو سچ آکھنا تھی روکن سن۔ انسانی حقوق دے کارکن بھارت دے مکروہ کرتوتاں دا پردہ چاک کردے رہ سن۔